يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ اللہ سونا کرم بے مثال کر دے، توجہ مکمل میری طرف کر کے گفتگو نو سماعت فرمانا کہ اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے نہ منگے مالا مال کر دے، تے دن چڑھ دیاں جویں تارے لک جاندے نے، دن چڑھ دیاں جویں تارے لک جاندے نے، غم زندگی چو انجے پھر مک جاندے نے، لج پالی جدوں لج پال کر دے، لج پالی جدوں لج پال کر دے، کوئی منگے نہ منگے مالا مال کر دے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام الانبیاء، سرور کائنات، سرکار دو عالم، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے عزیزان محترم و محترمات، عزیز سامعین و سامعات، اللہ رب الکریم دا نہایت ہی ساڈے تے فضل کرم ہے کہ جس رب دی توفیق خاص نال اسی اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ میرا اور تساں سارے دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ تعالیٰ نے اپنے مومن بندے بندیاں دیاں اس زندگی دے اندر دنیا تے عام دیاں جڑیاں ڈیوٹیاں فراہم فرمائیاں نے، سب تو مین وجہ انسان دے دنیا تے عام دی وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ،
کہ خالص ہو کر کے ایک رب دی ذات دی عبادت کیتی جائے۔ اطیعوا اللہ و اطیعوا الرسول، دو کتاباں ساری زندگی واسطے کافی نے۔ ایک کتاب قرآن عظیم ہے اور دوسری کتاب آقا دو جہان دیاں باتاں دا مجموعہ احادیث۔ اے دو کتاباں ساری زندگی سنوارن واسطے کافی کر دتیاں گئیاں نے۔ قرآن بھی لا ریب ہے اور پاک پیغمبر علیہ السلام دی زبان بھی لا ریب ہے۔ قرآن نے کیا ہے ذالک الکتاب لا ریب فیہ، کہ ایسی کتاب جدے اندر کوئی شک تے شبہ والا ایک نقطہ بھی موجود نہیں۔ اور ایسے قرآن نے کیا ہے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے، جویں قرآن اندر کوئی شک والی بات نہیں اسی طرح آپ دی ذات اندر بھی کوئی شک والی بات نہیں۔ حضرات ذی القدر عزیزان محترم، اعمال دو طرح دے انسان دے فطرت دے اندر نے، اعمال اچھے بھی نے اعمال برے بھی نے۔ ایک بات کہ برا اعمال وہ پاویں صحیح طریقے نال کیتا جائے تاں بھی غلط ہے، غلط طریقے نال کیتا جائے تاں بھی غلط ہے۔ برا عمل اگر کوئی بندہ آکھے کہ اے برائی والا عمل میرے کو ٹھیک طرح نہیں ہویا، اگر او دے اندر کوئی کمی بیشی ہے او تاں بھی برائی ہے، اگر او عمل بالکل ٹھیک برا ہو گیا ہے تے تاں بھی او غلط ہے۔ نیکی دی بات، نیکی دا عمل کچھ الگ ہے۔ نیکی انسان دے واسطے عمل کرنا، نیک کم کرنا، ایدے واسطے ٹھیک ہونا ہی لازم ہے۔ مطلب کہ بندہ آکھے نیکی بھی کراں تے ایدے وچ ڈنڈی بھی ہوئے تے پھر نیکی دا کوئی فائدہ نہیں۔ نیکی ہوئی قابل قبول ہے جڑی ابتدا تو لے کر کے انتہا تک ریا تو پاک ہوئے۔ نیکی ہوئی قابل قبول ہے کہ جدے اندر کوئی شک تے شبہ نہ موجود ہوئے اور اچھے طریقے دنال اس عمل نو اپنایا جائے، او ہوئی نیکی صحیح ہے اور اللہ دے ہاں قبول ہے۔ برائی غلط طریقے نال کرو یا صحیح طریقے نال ایک غلط ہے، لیکن نیکی صحیح غلط نہیں، نیکی جدوں بھی کرنی ہے صحیح طریقے نال کیتی جائے گی۔ حضرات ذی القدر، اعمال تے دنیا تے انسان بڑے بڑے کر دے، زندگی گزر گئی، ساڈیاں نمازاں، ساڈے روزے، ساڈیاں زکاتاں، روزانہ دے مسائل، گھراں دے مسائل، ساڈے کاروبار دے مسائل، اولاداں دے مسائل، ساڈے خاندان رشتہ داراں دے مسائل، ساریاں مسلیاں دے وچوں روزانہ سانو گزرنا پیندا ہے۔ اے مراحل بہت زیادہ مشکل اور لمبا ہے۔ اتنے مراحل گزارن تو بعد دیکھیے کتے جڑے مرحلیاں چو اسی اپنے آپ نو گزارنے ہیں، کیا انہاں مرحلیاں دے اندر جتنے بھی ساڈیاں ذمہ داریاں نے، حقوق نے، نماز ادا کرنا، زکوٰۃ ادا کرنا، روزے دے فرائض انجام دینا،
اور بھی جتنیاں نیکیاں نے کیا اسی صحیح طریقے نال انہاں نوں اپنا رہے ہیں یا غلط طریقے نال جویں دی ہوئی کر لئی کدے بارے کدی پوچھیا بھی نہیں عالم صاحب کو نہیں گئے جناب اے میں فلانی نیکی کردہ آ رہا نماز پڑھدا آ رہا تے اے دیکھو ہاں ذرا میں نماز صحیح بھی پڑھنا کہ نہیں اے فلانی زکوٰۃ میں ادا کرنا اے میں میرا عمل ہے اے میری عادت ہے اے میرا انداز ہے ذرا دیکھو ہاں میرا انداز ٹھیک ہے میری عادت ٹھیک ہے کیا میں صحیح طریقے نال نیکی کرنا روزہ بھی رکھنا وا تے کدی سانو زحمت ہوئی کہ مولوی صاحب کو گئے قاری صاحب دسو ہاں ذرا اس روزے دے متعلق کہ اسی روزہ رکھنے ہاں کیا اسی ٹھیک رکھنے ہاں کیا دے اندر کوئی کمی بیشی تے نہیں حضرت انسان اللہ رب العزت نے اس دین نو کامل تے مکمل دین پیدا فرمائے ادی اندر نہ کوئی کمی ہے ادی اندر نہ کوئی زیادتی ہے عمل جیڑا بھی کرنا ہے او قرآن دے مطابق کامل ہونا چاہیے اکمل ہونا چاہیے او دی تکمیل امام دی دولت دنال پر نور ہونی چاہیے عمل کوئی بھی ہے نیکی دا او دی نیکی دی اندر ایک ذوق جذبہ تے شوق عبادت موجود ہونا چاہیے اے نہیں ہونا چاہیے عبادت بھی کری جائیے تے اس نو مگروں بھی لائی جائیے آؤ دین سیکھن واسطے وقت گزارو دین سیکھن واسطے وقت نکالو اعمال دی درستگی واسطے اپنا وقت صرف کرو دنیا دی خاطر ساڑھے منٹ بھی ضائع ہمدے نے دنیا دی خاطر ساڑھے جناب گھنٹے بھی ضائع ہمدے نے دنیا دی خاطر ساڑھے دن بھی ضائع ہمدے نے دنیا دی خاطر ساڑھے مہینے بھی ضائع ہمدے نے دنیا دی خاطر ساڑھے سالہ سال گزر جاندے نے دنیا دی خاطر ساڑھے سفید بال بھی آ جاندے نے دنیا دی خاطر ماں دی گود تو لے کر کے قبر دی کوٹھڑی تک ساڑھی زندگی گزر جاندی ہے نہیں سکنٹ مل دے تے سانو اللہ دی عبادت دی درستگی واسطے نہیں وقت ملدا تے سانو اعمال دی درستگی دا نہیں ملدا نہیں سانو وقت میسر آمدا تے نیکی نو ٹھیک کرم دا وقت میسر نہیں آمدا ساڈے کول وقت نہیں تے صرف قرآن تے حدیث نو سمجھن واسطے وقت نہیں آئیے توجہ کیجئے غور کر دیا جانا میں جڑیاں بھی باتاں کرانگا اللہ دے کولو دعا ہے میں جو بھی بیان کراں اللہ حق اور سچ بیان کرم دی توفیق عطا فرمائے اور سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد جاگ کے بیٹھو ذرا درود محبت نہ پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات زی وقار جدو آ جاندے ہو پھر کچھ حاصل کر کے جایا کرو پھر کچھ نہ کچھ پلے اندر بن کے لے کر کے جایا کرو نہ سیکنڈ ضائع کھول نہ منٹ ضائع کھول نہ گھنٹے ضائع کھول قرآن بھی سنتے حدیث بھی سننا کوئی درس ہوئے تے تاؤں کوئی تقریر ہوئے تے تاؤں کوئی کانفرنس ہوئے تے تاؤں کوئی جمعہ ہوئے تے تاؤں بندہ کرو تیاری کر کے جاندائی ہو جی میں درس سنن جا رہا ہوں میں جی جمعہ پڑھن جا رہا ہوں مقصد صرف ایک ہوئیے تیرا آنا بھی مبارک تیری سوچ بھی مبارک تیرے جلسے دے اندر قدم رنجا ہونا بھی مبارک آ کر کے بیٹھ جانا بھی اس محفل دے وچ مبارک ہے لیکن ساریاں مبارک دی وڈی مبارک ہو کھندیے کہ جدی اندر دنیا دا لالچ نہ کھوے جدی اندر دنیاوی لالچ واسطے بندہ نہ آوے جدے دل اندر صرف اور صرف قرآن نو سمجھم دا جذبہ ہوئے جدے دل اندر صرف اور صرف حدیث نو سمجھم دا جذبہ ہوئے سجے کھبے ویکھنل کچھ نہیں بندا سونیا اتنا وقت بھی گزارنے اپنیاں اکھاں کھول کر کے توجہ دنال مکمل ہم اپن گوشو کر کے توجہ نہ سننا پندائی تائیں تے دین دی سمجھ آم دیئے توجہ کرنا ہو اللہ اکبر اللہ میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नेकियां ते बड़ियां करने आओ। रोज़मर्रा दियां नेकियां अंदर साडियां कमियां पाइयां जांदियां ने, तो तौहीद अंदर भी कमी है, साडियां कीदियां दे अंदर कमियां चुकी, रिसालत अंदर भी कमी है, सुन्नत ते अमल करन लगियां भी कमियां जांदी है। कदी पुछिया नहीं कि मौलाना गल ठीक है कि नहीं, मेरे घर दा माहौल कुछ इस तरह दा, मैं इंज दा बनावा कि ना बनावा, कोई जरूरत ही नहीं पुछन दी, वक्त गुजरदा पिया बस गुजरी जावे। ना ना सोनिया वक्त गुजरदा जाने, ए रजिस्टर भी नाल नाल लिखदा जाना है, जिमें जिमें दा वक्त होएगा उंज उंज दा रिकॉर्ड बन जाएगा। ते मैं चाहना कि तेरा मेरा रजिस्टर अल्लाह दे हां नेकियां नाल भरिया होया जावे, तेरा मेरा रजिस्टर अल्लाह दे हां इबादत ना भरिया होया जावे। ए तवज्जो करना, कुछ नेकियां करने पर उन्हां नेकियां दे विच कमी भी बड़ी हुंदी है। असी दुरुस्तगी करनी है, असी चंद अमाल दी दुरुस्तगी करनी है, क्या साडे अंदर वाकई कमी मौजूद है? तवज्जो करते हैं जाना और करना जराओ। मेरे अल्लाह फरमाते ने फमन यअमल मिस्काल ज़र्रतिन खैरन यराओ व मन यअमल मिस्काल ज़र्रतिन शर्रन यराओ। अल्लाह फरमाते ने जेड़ा भी तू नेक काम करेगा, जिस भी नियत नाल करेगा, जिस जज्बे नाल करेगा, उसे तरह तू अल्लाह दे हानू पाएगा, वेखेगा, जिमें दा बोएगा उवें दा जा करके खोएगा। व मन यअमल मिस्काल ज़र्रतिन शर्रन यराओ, ते जड़ी बुराई दुनिया ते करके जाएगा, कल क़यामत नूं तेनू जी सामने दिखाई जाएगी, उसे तरह माल सामने पेश कीते जाणगे। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना, गौर कर दिया जाना जराओ। मेरे आका फरमाते ने सब तो पहली गलती तौहीद अंदर साडे अकीदे दे अंदर हजरात दी वकार अकीदा दुरुस्त होना चाहिए इंसान दा। साडे आमाल रोजाना दे जिहड़े असी करने आ, लेकिन उन्हां विच कमियां बेशियां ने। आओ अपने अकायद ते गौर करिए जरा। अल्लाह अकबर, अल्लाह अल्लाह भी मौजूद है, बोलो अल्लाह भी, सारे नहीं बोलते, अल्लाह भी मौजूद है, अल्लाह देख रही है, अल्लाह जिंदा है। वयबका वजहु रब्बिका ज़ुल जलाली वल इकराम, ते हमेशा जिंदा है। अल्लाह को अकबर, अल्लाह अल्लाह देख हम दे हले मुर्दियां दी बात नहीं करन लगा, जिंदियां दी बात करन लगा वा। अल्लाह को अकबर, अल्लाह फरमाते ने अम्मै युजीबुल मुस्तर्रा इज़ा दाहु व यक्शिफुस सूअ व यजअलुकुम खुलफा अल अर्ज़ अइलाहुम अल्लाह को अकबर। अल्लाह आप फरमाते पे ने, है कोई बंदा कोई नुकसान दा मालिक, है कोई किसे नफे दा मालिक, है कोई किसे जनाब मुश्किल दा मालिक, है कोई किसे आसानी दा मालिक, है तो सिर्फ अल्लाह दी ज़ात है तो सिर्फ अल्लाह ताला दी ज़ात है। फरमाया जड़ा बंदा दुआ करदा है ते कहंदा है ए फलां बंदे, जिंदा लोगां नूं पुकारदा है, बंदा बैठा है कराची दे अंदर, बंदा बैठा लाहौर दे अंदर, ते बंदा घर बैठे ही कहंदा है मेरी मुश्किल नूं फलां बंदा आसान करेगा। ऐ ते जिंदे दी बात है, मेरी मुश्किल नूं फलां बंदा आसान करेगा। साडे अमल अंदर बड़ी वड्डी कमी पाई जाती है। बंदा बैठिया बैठिया कह देंदा है अल्लाह अकबर, अल्लाह या मदद या गौसे आज़म, या मदद लजपाल ते बेड़ा पारे, या मदद जुले लाले, या मदद या अली फुलां फुलां। अपनी जबान तो अल्फाज बोल देंदा है, लेकिन बंदे नू पता नहीं कि लफ्ज़ां दी दुरुस्तगी की हुंदी है। बंदे नू पता नहीं कि इन्हां लफ्ज़ां दे अंदर बका नहीं, इन्हां लफ्ज़ां दे अंदर मुश्किल नू आसानी बनाने वाला लफ्ज़ कोई नहीं। लफ्ज़ केड़ा आसान है मैं कुर्बान जावा। ओए हय्युल कय्यूम मौला सब दा हाजब
روا ہے حیُّ القیوم مولا سب دا حاجت روا ہے میں قربان جاواں توجہ کرنا غور کرتے ہیں جانا ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے وَمَن يَدْعُ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ لَا بُرْهَانَ لَهُ بِهِ فَإِنَّمَا حِسَابُهُ عِندَ رَبِّهِ إِنَّهُ لَا يُفْلِحُ الْكَافِرُونَ اللہ اکبر اللہ فرمایا اللہ کی مشکل کشا ہے عقیدے دی درستگی کرو زندہ لوگاں دے کولو فریاد کرنا اے بالکل غلط بات ہے اے ساڑے عمل اندر کمی موجود ہے منگو تے صرف اللہ دے کولو سوال کرو تے صرف اللہ دے کولو آئیے کہ توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے مسند احمد دی روایت میرے آقا فرماندے نے جڑا بندہ تعویذ کرواندے کوئی مصیبت گل پہ گئی ہن کہندے مصیبت تے گل پئی ہے ہن تعویذ بھی گل پا لو اگے مصیبت گل اندر ہن تعویذ بھی گل اندر پا لو اوے سونیا میں سمجھانا کی چاہنا باؤ میرے آقا فرماندے نے جڑا بندہ کسے بیماری دی وجہ تو تعویذ گنڈا کر دائے اور تعویذ پہن دائے وہ اللہ دنال شرک کر دائے کیونکہ بندے دا یقین ہے کسے نو پوچھو نا سوال کرو فلانی بیماری سی تینو کی بنے آپ تیری بیماری دا فلانی مشکل سی کی بنے آپ تیری مشکل دا تے یقیناً وہ بندہ پتہ کی کہے گا جدوں دا تعویذ کروایا ہن مشکل ہوندی کوئی نہیں جدوں دا تعویذ پوایا میں تے ٹھیک ہو گیا ہاں ذرا آپ ذرا دسو سمجھداری دے نال دسو سمجھدار آ کر کے بیٹھے ہو انہیں ایک باری بھی رب دا نام لیا ہے منہ چوں کہ جدوں دا رب نے کرم کیتا ہے میں ٹھیک ہاں نہیں جدوں تعویذ گل چ پے جانا پھر بندے دا یقین کدے تے تاگے تے ہو جانا ہے جدوں دا تعویذ پایا میرے تے مشکل آمدی نہیں ایسے واسطے میرے پیغمبر نے فرمائے شرک ہے اس تو بچ جاؤ توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے تعویذاں تے پھوک تے منکیاں تو بچ جاؤ اے شرک ہے اور دم کروانا جڑا شریعت دے مطابق جدے وچ غیر اللہ دا نام نہ ہووے اے جائز ہے دم کروانا چاہیے دم کروانے تے پڑھیا کر کل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس پڑھیا کر قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد پڑھیا کر بسم اللہ الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم اے دعا ماؤ میرے پیغمبر نے تائیں سکھائیاں نے آپ دم کریا کرو سونیا قرآن شفا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَا قرآن شفا ہے قرآن دا دم اپنے جسم تے کریا کر نہ جایا کر کتے غیرہ دے کل اپنے امام دا جنازہ نہ نکالیا کر غیرہ دے کل اپنے امام دا بیڑا غرق نہ کریا کر اگے توجہ کرنا غور کر دیا جانا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک اور ساڑے عمل اندر کمی پائی جام دیئے منو میری ماں دی قسمیں منو تیری قسمیں میں فلاں کب نہیں کرانگا حتیٰ کہ میرے آقا کی فرمان دینے میرے آقا فرمان دینے من حالف بغیر اللہ فقد کفر او اشرک کہ جڑا بندہ رب تو علاوہ کسے بھی قسم کھاندہ جہاں تے وہ شرک کر دے تے یا کفر دے اندر چلا جاندہ ہے جڑا کسے دی قسم کھاندہ قسم کوئی آسان نہیں
میرے آقا فرماندے نے اگر قسم کھانی ہے تو صرف رب دی قسم کھاؤ ورنہ چپ رہ جاؤ، اللہ دی قسم تو علاوہ کسی دی قسم جائز نہیں۔ مینو نبی پاک دی قسم ہے، استغفر اللہ۔ آقا نے تمام قسمہ تو منع فرمایا، اے ساڑھے روز مرہ دے عمل نے، کنیاں قسمہ روزانہ کھانے ہیں، لیکن اپنی قسم اندر رب دا نام شامل کر، برکت اللہ تعالیٰ فرمان گے۔ اللہ دی قسم کھاؤ، بلا وجہ تے قسم کھانی نہیں چاہی دی۔ میرے آقا فرماندے نے قسم کھاؤ ہی نہ، جے کھانی ہے رب دی کھاؤ ورنہ چپ رہا کرو، قسم نہ کھایا کرو۔ ساڈا سودا انہی دیر تک سیل نہیں ہوندا جنی دیر تک جھوٹیاں قسماں نہ کھائیے۔ اللہ دی قسم اسی آپ اینے دا لے کے آئے ہاں تے توانو اینے دا دے دئیے تے دے پھر اونے دا ہی دین دے نے، سودا دے پھر اونے دا ہی دین دے نے۔ یہ دا مطلب کہ انسان سوچن اندر آئے کہ کتنے بڑے جھوٹ بول دینے ہے جناب حاجی صاحب نے دکانہ اندر تے بڑے بڑے جناب شاپاں نے، لیکن قسمہ کھاندے نے، وہ سودا لین والا بھی کم کرواندہ ہے تے کہندہ میں اینے دی میری بھی خرید نہیں، لیکن جاندیاں جاندیاں آپ واز مار لیندہ ہے کہ آجا پھر تو کیڑا آنا ہے، جننے دا تو کہنا میں تینوں اونے دی دے دینا۔ یہ دا مطلب کہ پھر تو جھوٹ بولیا، قسم چک کر کے بچ جاؤ، اے اعمال دی درستگی کرو۔ توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، قبرستان اندر نماز پڑھنا، قبرستان اندر جا کے شبینہ پڑھنا اے عام ہو چکی ہے۔ قبرستان اندر جا کے قرآن پڑھنا، 2 رکعت نماز پڑھنا، کیا حدیث بھول گئے ہو؟ آقا فرماندے نے اپنے گھراں دے وچ اللہ دا ذکر کریا کرو، اپنے گھراں نوں قبرستان نہ بناؤ، اپنے گھراں دے اندر بھی نماز پڑھیا کرو، قرآن پڑھیا کرو، اپنے گھراں نوں قبرستان نہ بناؤ۔ یہ دا مطلب اس حدیث تو دلیل مل دیئے کہ گھر دے وچ اگر نماز نہ پڑھی جائے تو قبرستان بن جاندہ ہے۔ یہ دا مطلب قبرستان وچ نماز پڑھنا جائز نہیں۔ اگر جائز ہوندا تے آپ کدی نہ فرماندے کہ گھراں چ نماز پڑھیا کرو تاکہ ایک قبرستان نہ بن جائے۔ قبرستان اندر جا کے نمازاں پڑھیاں جاندیاں نے شعبان دی رات نو، اے اج دی رات یا کل دی رات رجب دی شب برات جی دا نام ہے، اس رات دا ایک معراج شریف ہے، او دے تے میں 3 جمعے لائے نے، 3 جمعے تے اللہ دی قسم بہت ہی محنت دے نال میں توانو انہاں جمعیاں دے اندر موضوعات سنائے نے تے عمل پھر بھی نہ کریے تے کی فائدہ ساڈے اوم دا تے میرے اوم دا۔ معراج دی رات تے ثابت کروائی، لیکن شب برات آپ دے دور تو لے کر کے ہم تک کوئی مائی دلال صحیح ثابت نہیں کروا سکیا۔ شب رات دا نام و نشان نہ قرآن اندر ہے نہ حدیث اندر ہے۔ جس رات نو اعمال دی درستگی کرو، اے ساڈے اندر کمی ہے اس نو دور کرو۔ شعبان دی 15ویں رات نو اسی چراغاں کرنے ہاں، موم بتیاں لگانے ہاں تے اسی اپنے گھراں دے اندر نفل و نوافل دا انتظام کرنے ہاں، شرینیاں دا انتظام کرنے ہاں، قبرستان تے جا کر کے قبراں تے چادراں چڑھانے ہاں اور 100 رکعات نماز پڑھنے ہاں تے نال مولوی صاحب دی گل سننے ہاں، جڑے مولوی صاحب کہندے نے اج دی رات جڑا جاگے عبادت کرے اونوں لیلۃ القدر نالوں زیادہ ثواب ملدا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ لیلۃ القدر دے نالوں ود کے کوئی کائنات اندر رات عبادت دی ہے ہی کوئی نہیں۔ تے اتھے مشہور ہے کہ شب برات دی رات کتنے ہزاروں سال عبادت دا ثواب ہے۔ اس رات نو جناب روحاں کھول دیتیاں جامدیاں نے، اس رات نو جناب پتے چڑھ دے نے، اس رات نو ساڑے گھر اندر جناب روحاں آندیاں نے، بزرگ آندے نے، فلاں ہمدہ ہے، سب کچھ جہالت ہے۔ اس جہالت دے کولو اپنے آپ نو بچاؤ۔ کل بدعت ضلالہ و کل ضلالت فی النار، سب کچھ اگ ہے، سب گمراہی ہے۔ توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد، شب برات دی رات پٹاخے چلانے منع کرنا ہے۔ کی کرنا ہے؟ چلانے بھی نہیں تے منع بھی کرنے، چپ بھی نہیں رہنا۔ پٹاخے نہیں چلانے تے گھراں دیاں دیواراں تے موم بتیاں
نہیں لگانیاں۔ اوے سونیا تیرے سینے چو قرآن دیاں ایتاں دی آواز آنی چاہیے ہی، تیرے گھراں دے وچوں ہندوؤں دیاں رسماں دیاں آوازاں کس واسطے آندیاں نے؟ تیرے گھراں دے وچوں قرآن دیاں ایتاں پڑھن دی آواز آنی چاہیے سی۔ ابو بکر قرآن پڑھ دے، مکے دیاں کافراں عورتاں قرآن سن کے تے مسلمان ہو جاندیاں سن، پر تیرا ایمان ویکھ کر کے، تیرے ایمان کچے ایمان نو ویکھ کر کے تے دل بڑا ڈردا ہے۔ نبی پاک نو کی منہ وکھاواں گے؟ توجہ کرنا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم وضو دے اندر کمیاں پیشیاں نوٹ کرنا ذرا، توجہ دینا سننا ذرا۔ ایسیاں باتاں نے جڑیاں سانو شرمان دیاں نے، کلے کلے آ کے مولوی صاحب کو پوچھن دیاں۔ اس واسطے میری کوشش ہوندی ہے کہ میں جمعے دے وچ تانوں سنا کر کے چلا جاواں۔ اللہ اکبر، اللہ وضو کرم دے اندر جڑیاں کمیاں پیشیاں آندیاں نے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا وضو کر تے اچھے طریقے دنال کر، فرمایا اسبغ الوضوئی، اسبغ الوضوئی۔ حضرت لقیت بن صبرا رضی اللہ تعالیٰ عنہ حکم ہوئے اسبغ الوضو کہ وضو نو مکمل کر۔ کی مطلب ہے؟ وضو کرنا الگ بات ہے، وضو نو مکمل کرنا الگ بات ہے۔ سب تو پہلا تے وضو دی نیت نہیں کرنی زبان تو، جی میں وضو کرن لگا ہوں، سانو تے زبان تو نیت آمدیاں ہی نہیں، کیونکہ ساڈا رب نیت نو جام دے، اللہ دل دیاں نیتاں تو واقف ہے۔ انما الاعمال بالنیات، اللہ ساڈیاں نیتاں نو جام دے۔ وضو کرنے تے نیت دی ضرورت نہیں، زبان تو نیت نہیں کرنی۔ اے کمی نو دور کرو، اپنے دل اندر نیت ہونی ہے۔ بندہ گھر اندر وضو کرے تے اونوں پتہ ہوندا ہے میں فجر پڑھن چلا ہوں، یا میں ظہر پڑھن چلنا، یا عصر پڑھن چلنا ہوں، یا مسجد جا کر کے وضو کرے، انہوں تاں پتہ ہوندا ہے میں کیڑی نماز دا وضو پیا کرنا ہے۔ اس لیے نیت دا کتے حدیث اندر زبان تو بول کر کے اقرار کرنا۔ محدثین تے مفکرین تے مفسرین نے لکھیا ہے نیت دل دا نام ہے، اللہ تے دلاں نو جانن والا ہے۔ توجہ کر دیاں جانا، فرمایا وضو کر اچھے طریقے دے نال۔ سب تو پہلا اے میں طریقہ بڑی مرتبہ سمجھا چکیاں وا، لیکن پھر سن لو، اپنی انگلیاں دی اندر اچھی طرح خلال کرنا ہے، اے جگہ خشک نہ رہ جاوے۔ اپنے پیراں دی انگلیاں اندر تے ہتھاں دی انگلیاں دی اندر اچھی طرح خلال کریا کرو، اور کوئی جگہ خشک نہ رہ جاوے۔ ایک اور حدیث سن دے جانا، میرے آقا فرماندے نے ویل للعقاب من النار، آقا فرماندے نے ایڑیاں نو جہنم دی اگ چھو جاوے گی۔ ایڑیاں پیراں دا او حصہ نے جڑیاں اکثر ساڈے کولوں خشک رہ جاندیاں نے، جتوں تک ہاتھ کم پہنچ دائے۔ فرمایا انہاں ایڑیاں دے وضو دا پانی صحیح پہنچایا کرو، کتے ٹکنا نہ ننگا رہ جاوے۔ اگر کوئی وضو کردا پیا نال دے نوں نظر آ گیا کہ فلانے بندے دی اے جگہ خشک ہے، یا اے تو خشک ہے، یا پیر خشک نے، وہ دس سکدے انہوں جہنم دی اگ تو بچا سکدا ہے۔ فرمایا کہ اے وضو والے نشانات کل قیامت والے دن انج چمکن گے جمیں 14ویں رات دا چن چمکدا ہے۔ میرے آقا پہچان کر کے انہاں نشانات تو اپنی امت نو جنت اندر لے کے جان کے تے پھر اے وضو کامل ہونا چاہیے، کمل ہونا چاہیے۔ توجہ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے غسل دا بھی طریقہ، غسل بھی اچھے طریقے دنال کرنا چاہیے۔ غسل دے واسطے اپنے سر دے اندر اچھی طرح پانی نو پہنچاؤ، اچھی طرح غسل کرو، آئی گئی نہ کریا کرو کہ جمیں دا بھی خندہ کر لینے، نہیں میں شروع اندر کیا ہے کہ برائی غلط طریقے نال کرو تامی برائی، برائی اچھے طریقے نال کرو تامی برائی، لیکن نیکی نو اچھے طریقے نال ہی کیتا جائے گا، یہ اندر کمی نہیں کیتی جائے گی تاں ہی قبول ہوئے گی۔ غسل بھی اچھے طریقے نال کرنا پوے گا۔ اگے فرمایا بیت الخلاء دے اندر جاؤ، بیت الخلاء دے اندر اگر کوئی باروں سلام لیندے تے او دی سلام دا جواب نہ دیو، کیونکہ بیت الخلاء دے اندر انسان جس حالت دے اندر ہوتا ہے اس حالت اندر اللہ دا ذکر کرنا
نہیں، بیت الخلاء جام تو پہلا پڑھنا ہے اللہم انی اعوذ بک من الخبث والخبائث، تے کئی وچ وڑ کے دعا پڑھ دے، اے بھی طریقہ درست نہیں، پڑھ کے جاؤ باہر نکل کے پڑھو غفران آقا۔ اے دعاواں بیت الخلاء اندر آقا علیہ السلام نے ایک انگوٹھی سی جدے اوپر مہر نبوت دا نشان سی، اللہ رسول محمد لکھیا سی۔ آپ علیہ السلام جدو بھی حاجت قضائے واسطے بیٹھ دے، آپ اس انگوٹھی نو اتار کے سائڈ تے رکھ دیں دے، کیونکہ اس انگوٹھی تے میرے اللہ دا نام لکھیا ہے۔ اگر کوئی ورق ایسے نے جدے اوپر اللہ دا ذکر ہے، انہاں اوراق نو باہر رکھ کے پھر بیت الخلاء دے اندر جایا کرو، اعمال دی درستگی کرو۔ چھوٹے چھوٹے عمل جنہ تے ساڈا دھیان ختم ہو گیا ہے۔ اگے آپ علیہ السلام نے فرمایا کہ نبی پاک علیہ السلام 3 مرتبہ اپنے ہاتھ دھویا کر دے، اپنا وضو وقت منہ دھویا کر دے، تے انسان اگر بھول جاندا ہے اے شیطان ورگلاندا ہے۔ فرمایا 3 تو ود 4تھی مرتبہ نہ ہاتھ دھوو، نہ منہ دھوو، نہ پیر دھوو، کیونکہ اے سنت دے خلاف ہے، تے سنت دے خلاف جڑی ہوئے او نیکی نہیں ہویا کرتی۔ یاد رکھیا کرو، نیکی اندر محبت دینا، ذوق دینا چلو۔ اگے توجہ کرنا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وضو کر، غسل کر، تے جڑا بندہ نماز نو بالکل ہی ترک کر دیندا ہے، پڑھ دئی کوئی نہیں، پڑھ دئی کوئی نہیں، جڑا پڑھدا فرمایا فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ، اللہ اکبر، اللہ فَإِخْوَانُكُمْ، نماز پڑھنے والے تواڈے دوست نے، تے جڑا نہیں پڑھدا ماں سالککم فی سقر قالوا لم نکن من المصلین، او جہنم دے وچ جان گے، تے نماز دی وجہ تو جان گے۔ نماز دی درستگی کیا ہے، نماز دی اندر بندہ آئے خشوع خضوع نال نماز پڑھے۔ اللہ فرماندے نے الذین هم فی صلاتہم خاشعون، پہلے فرمایا قد افلح المؤمنون، او مومن کامیاب ہے جن نے نماز اندر خشوع خضوع پیدا کیتا ہو۔ ایک بندہ نماز پڑھن آیا ہو، نماز پڑھ کر کے جلدی دنال جان لگا ہو، میرے آقا فرماندے نے لا دیا بندیا ارجی فصلی فإنک لم تصلی، نماز دوبارہ پڑھ، تو نماز نہیں ادا کیتی۔ انہیں پھر وضو کیتا، نماز پڑھیے، آقا فرماندے نے ارجی فصلی فإنک لم تصلی، نماز پڑھ تیری تے نماز ہوئی کوئی نہیں۔ پھر انہیں نماز پڑھی 3 مرتبہ پڑھ لئی، آقا نے پھر کیا تیری نماز نہیں کوئی، دوبارہ پڑھ۔ چپ کر کے اٹھے، آپ تے جگاں دے پیر دے کولا کر کے دوزانوں کر کے بیٹھ گیا، کہنے لگا محبوبہ 3 مرتبہ پڑھیے تے اپنے ذہن دے مطابق پڑھیے، جتوں کو تک میرا علم میں پڑھیے، اس تو وقت مینوں پڑھنی نہیں آندی، اللہ دے پیغمبر جی مینوں نماز پڑھنی سکھا دیو۔ آقا فرماندے نے اللہ اکبر کیا کرتے مطمئن ہو جایا کر، اللہ اکبر، اللہ مطمئن ہو جایا کر جدو رکوع دے اندر جائیں، پھر مطمئن ہو جایا کر جدو سجدے دے اندر جاویں، نہ ساڈے سجدیاں دا پتہ لگ دے نہ رکوعاں دا پتہ لگ دائے، سمی اللہ لمن حمدہ، اللہ اکبر، اے فوراً نال ہی مل جاندا ہے۔ نا ویرا دعاواں میرے پیغمبر نے کس واسطے سکھائیاں نے، اسی نماز دے اندر بڑیاں کمیاں کوتاہیاں کرنے آج نماز اپنی درست کر کے لے جاؤ، کل قیامت والے دن جنت دی چابی نماز کھونی ہے، اس چابی دے نال جنت دا دروازہ کھلے گا۔ اگر چابی دے اندر دندے کم کھوم تے گھر دا تالا نہیں کھلیا کردا، اگر تیرے کول چابی آ بھی گئی ہے نمازاں پڑھن دے نال، اگر نماز اندر کمی ہے تے تیری چابی دے اندر بھی کمی آ جائے گی، تیری چابی اندر بھی دندے کم پہ جان گے، پھر جنت دا دروازہ کھلنا ساڈے لئے مشکل بن جائے
گا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاوا۔ سکھ میرے پیغمبر دے کولو کمیاں دور کر، اپنے عملاں دی درستگی کرو سونیا۔ اللہ اکبر، اللہ سارے جگ نالو آلہ ہے او کردار محمد دا، جے تو جانے جنت جانا اوے بن تابعدار محمد دا۔ سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا، جیڑا بھی دے نیڑے آوے میرا نبی انہوں گل نل لاوے۔ او جامدہ جامدہ، او جامدہ جامدہ بن جامدہ حبدار محمد دا صلی اللہ علیہ وسلم۔ سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا۔ میرے پیغمبر نے جدو سب کچھ سکھا دیتے تے پھر کمیاں کا دیاں۔ او بزرگوں میں توانو زیادہ نوٹ کروانا چاہنا، نماز پڑھن لگے اپنے ہتھاں دا خیال کریا کرو، جتھے ڈگے نے ڈگے ہی رہندے نے، جتوں تک ہاتھ جاندے نے، کئی انج رفع الدین کردے نے، کئی تے اتھوں تک لے کر کے آمدے نے۔ رفع الدین کریا کر کمدیاں دے برابر انہاں انگوٹھیاں نو لے آیا کر، یا کناں دی لو دے برابر انہاں انگوٹھیاں نو لے آیا کرو۔ انج کناں دیاں انہاں لوواں نو پکڑنا بھی گل غلط ہے، درست نہیں۔ سب تو پہلا اے اپنی نماز دی ابتدا ٹھیک کر لو، پھر نماز اندر کمیاں دور ہون گیاں، پھر جنت دی چابی حاصل ہوئے گی۔ اگے توجہ کرنا، میرے آقا فرماندے نے جڑا بندہ اذان سن لوے انہوں چاہیے مسجد دی اندر آوے۔ اذان سنن والا بندہ گھر اندر نہیں رہ سکدا، اذان سن کے مسجد دی اندر ہی آنا پیندا ہے۔ تے نماز دی بھی کوئی نیت، نماز دی بھی نیت مینوں یاد کوئی نہیں، لیکن 4 رکعت پیچھے اس امام دے اس طرح کر کے کوئی نیت ہے، ایدہ قرآن و حدیث سے بھی کوئی ثبوت ہی نہیں۔ میں پہلا بھی دسیا نیت دل دا نام ہے، نیت دل دا نام ہے، نیت دل دے وچوں ہوندی ہے، زبان تو جڑی چیز ہوئے او نیت نہیں اقرار ہویا کردا ہے، نیت ہے دل دی۔ اس تو بعد ایک اور مسئلہ، ایک بندہ لیٹ آندا نماز پڑھنے واسطے، انہیں 1 رکعت لیٹ ہے یا 2 یا جتنیاں بھی لیٹ ہے، امام صاحب نے سلام پھیرنی ہے، ہن ایک سلام پھیرن امام صاحب تے تاں اٹھے یا دوویں سلامہ پھیر دیں تے تاں اٹھے۔ محدثین نے بڑی پیاری بات لکھی ہے کہ جدو امام ایک سلام پھیر دا ہے، حدیث دے وچوں ایک سلام پھیرنا بھی جائز ہے۔ آپ علیہ السلام دے صحابہ کرام تو ثابت ہے ایک سلام پھیر کے بھی نماز مکمل ہو جاندی ہے۔ تے محدثین نے لکھا ایک سلام پھیرے تے او مقتدی نو چاہیے کہ اٹھ جائے، اگر او دوویں سلامہ پھیر دے پھر تے نماز ہی مک گئی، پھر تے او مقتدی جڑا لیٹ نماز پڑھنا ہے او دی ابتدا ختم ہو جاندی ہے۔ امام کہے السلام علیکم ورحمت اللہ ایک باری تے پھر بندے نو چاہیے کہ اٹھ کے اپنی پوری نماز ادا کرے۔ اے ایک مسئلے دی بات ہے، نماز پڑھے اچھے طریقے دے نال، اور سفر دے اندر پوچھیا جاندہ جی کنہ سفر ہوئے تے پھر بندہ قصر نماز 2 رکعت پڑھے۔ حدیث دے اندر ہے کہ 3 فرسخ، ایک فرسخ 3 میل دا ہوندا ہے تے 3 فرسخ 9 میل تے 9 میل 17 کلومیٹر بندے نے کہ زیادہ کم تو کم 17 کلومیٹر ہوئے تے پھر بندہ قصر نماز پڑھ سکتا ہے۔ تے 2 رکعت قصر نماز، ظہر دیاں بھی 2 رکعتاں سفر اندر، عصر دیاں بھی 2 رکعتاں، مغرب دیاں 3 پڑھنیاں پین گیاں، عشاء دیاں بھی 2 رکعتاں تے فجر دیاں 2 ہی پڑھنیاں پین گیاں۔ اے سفر دیاں جڑیاں ساڈے اندر کمیاں کوتاہیاں انہوں بھی دور کر لو۔ کسی نے 65 کلومیٹر لکھے ہے، کسی نے 30 کلومیٹر لکھے ہے، کسی نے 14 کلومیٹر لکھے ہے، لیکن 3 فرسخ اے جڑی ہے نا حدیث، اے 9 میل والی اے حدیث ٹھیک ہے کہ کم تو کم زیادہ تو زیادہ 17 کلومیٹر ہوئے تے بندہ قصر نماز پڑھ سکتا ہے۔ حضرات ذی وقار، لباس ایسا ہوئے کہ جدی اندر بریکی موجود ہے، چاہے مرد ہے چاہے عورت ہے،
او دے اندر نماز نہیں ہوندی۔ ایسا لباس کہ جدے اندر انسان دا جسم نمایا ہوئے، عورت دا پورا جسم ہی سطر ہے، پیراں دے ناخناں تو لے کر کے سر دے بالا تک۔ کدی گھراں دے اندر عورتاں نماز پڑھن یا مسجد دے اندر پڑھن، چاہیے تے اے وے کہ انہاں دے قدم بھی نظر نہ آن، قدماں دے اوپر بھی اتنا برقع ہوئے کہ انہاں دے قدم بھی کجلے جان، صرف اور صرف انہاں دا چہرہ ننگا ہوئے گا۔ ایسا عمل ہے جڑا حج دے دوران بھی عورت نو جناب اس قدر بے پردہ رحم دا حکم نہیں، صرف چہرہ ننگا رکھے گی، وہ بھی کوئی غیر محرم دی نظر نہ پوے، اس طریقے دے نال وہ اپنے آپ نو سنبھال کے رکھے گی۔ اور آج کل اتنا باریک لباس آ چکے کہ نماز تے کی پڑھنی ہے، نماز پڑھنے واسطے اتنا باریک لباس پہن کے نماز نہیں کھمدی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمائے کہ باریک لباس اور ایسا لباس کہ جدے وچوں جسم دے نمایا جناب او دے اعضاء ہون، او دے اندر بندے دی نماز نہیں کھمدی، او نماز ناقص ہے۔ نماز پڑھنے واسطے بندے نو مکمل بہترین لباس دا انتظام کرنا پڑے گا۔ شادی بیاہ آ جائے گھر رولا پا دئی دے، میں جنی دیر تک 5000 والا لباس نہ پاواں تے میں شادی تے نہیں جانا۔ بولو تے صحیح، شادی تے نہیں جانا۔ کیوں؟ میرے یار سجن ہونے نے، ساڑیاں سہیلیاں اتھے ہونیاں نے، اسی انہوں نے کپڑے نہیں مکھانے، ٹھیک ہے پہنو 5000 والا 10,000 والا پہنو، تیرے یار تیرے سہیلیاں تینوں مبارک، اے دنیا دے طور طریقے تے دنیا دا رہن سہن تینوں مبارک۔ اور جس رب نے تینوں پیدا کیتا ہے او دی نماز پڑھنے واسطے تو 2 روپے والا لباس پہن کے آئے گا، اپنے لباس دی درستگی نہیں کرے گا، اپنے لباس کو بہتر نہیں کرے گا۔ جس رب دی عبادت واسطے تسی آنے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نواسے رسول صلی اللہ علیہ وسلم ایک دن بہ کے وضو کر دیاں روئی جا رہے نے۔ کسی نے سوال کیتا امام صاحب تسی روئی جاندے ہو تے اکثر وضو دے وقت رو رہے ہو؟ کہندے نے میں وضو کرنا جدوں بھی وضو کرنا وا میرے رونگٹے کھڑے ہو جاندے نے کہ میں اس ذات دے سامنے کھڑا ہون چلا جدا کوئی شریک ہی کوئی نہیں۔ اسی نماز پڑھنے واسطے آئیے تے ساڑے دل نہیں کم دے، یار نو ملن جائیے تے دل اندر خدشہ ہندے کتے یار گل نہ کر دے، یار تو جتی کیویں دی پائیے، تو سوٹ کیویں دا پائے، تیرا لباس کیویں دا ہے، لیکن نہیں یاد آمدا سانو رب دا پیار نہیں یاد آمدا، نہیں یاد آمدا سانو رب دے نال وفا کرنا نہیں یاد آمدا، نہیں سانو پیار تے رب دی توحید نال تے پیغمبر دی سنت نال لے پیار، دنیا واسطے سب کچھ خرچ کر دینے نہیں کر دے تے اسی دین واسطے خرچ نہیں کر دے۔ روزے دی نیت فرضی روزہ رمضان آل والا ہے، اللہ تعالیٰ سانو ویکھنا نصیب فرمائے، اللہ سانو رمضان دیاں برکتاں سمیٹن دی اللہ سانو توفیق عطا فرمائے۔ روزے دی نیت فرضی روزے دی نیت فجر دی اذان تو پہلا کرنی ہے، اے بھی نیت دل دا نام ہے، زبان تو نہیں کرنی۔ اگر فجر تو پہلا نیت نہیں کیتی، مثال دے طور تے بندہ کہ میں کام تے جانا ہے، اج میں پتہ نہیں یہ اٹھ گیا تے روزہ رکھ لانگا، جے نہیں تے پھر نہ صحیح، تے پھر اگر نیت نہیں اٹھیا بالکل وقت دے مطابق کہ اذانہ ہون دے قریب نے اٹھ کے فوراً روٹی کھان لگ پیندا، اس بندے دا روزہ نہیں ہوندا۔ فرضی روزہ کیویں ہوئے گا؟ جڑا خالصہ تن کہے گا انشاءاللہ روزہ رکھنا ہی رکھنا ہے، اے کمی اپنے تو دور کر لو۔ روزے اندر ساڑھے ایک کمی پائی جاندی ہے، اس تو بعد کھان پین اندر کمی ہے، کھان تو پہلا بسم اللہ، آقا فرماندے نے جڑا بندہ کھانے تو پہلا بسم اللہ نہیں پڑھدا وہ سارے دا سارا کھانا اس بندے دا شیطان کھا جاندا ہے۔ حدیث ہے تے ساڑھے کنے کھانے نے کہ جڑے اسی آپ بھی کھانے نال شیطان نو بھی کھلانے ہاں، اس واسطے کھان تو پہلا بسم اللہ تے بسم اللہ پڑھ کے اپنے دائیں ہاتھ دے نال انتخاب کر اپنے پہلے لقمے دا۔ جنازہ نمازہ جنازہ دے اندر فرمایا جڑا جنازہ پڑھے انہوں ایک قرات دا ثواب ہے، تے جڑا بندہ قبرستان جائے انہوں 2 قرات دا ثواب، 2 احد پہاڑ دا ثواب ہے۔ نماز جنازہ اندر
بندہ جائے اس دیاں دعاواں پڑھے اور فوراً جنازہ گاہ دے اندر جڑی میت دے سامنے ہاتھ کھڑا کر کے دعا کی جاندی ہے، یاد کر لو، نوٹ کر لو، نہ کسی حدیث اندر ہے نہ قرآن اندر ہے۔ دعا کتھے کیتی جائے؟ میت دے جنازے گاہ دے اندر نہیں، دعا کیتی جائے قبرستان دے وچ جا کے، قبر دے اوپر کھڑے ہو کے۔ سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ وفات پا گئیاں، میرے آقا علیہ السلام بدر دے مقام تو واپس آئے نے، پوچھا سامان رقیہ، فرمایا او دنیا تو چلیاں گئیاں نے۔ آقا فرماندے نے مینوں میری بیٹی دی قبر تے لے جاؤ۔ آقا نے قبرستان جا کر کے اپنی بیٹی دی قبر تے کھڑے ہو کے دعا کیتی ہے۔ گھر اندر دعا نہیں، جنازے گاہ اندر دعا نہیں، قبرستان اندر، قبر اندر دفنام دے۔ دوسرے نمبر تے ساڈے اندر ایک بات عام ہو چکی ہے حضرات ذی وقار، چھوٹیاں چھوٹیاں نیکیاں لیکن انہاں اندر درستگی نہیں۔ اسی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ہاتھ نال مصافہ کرنے ہیں، دو ہاتھ نال کدی مصافہ کر لینے ہیں، دو ہاتھ نال مصافہ کرنا جائز نہیں۔ دو ہاتھ نال دو ہاتھ ملانے، اس طرح جناب بڑے ادب نال جھک جانا، میرے آقا فرماندے نے جھکنا صرف جائز ہے تو رب کائنات دے سامنے جھکنا جائز ہے۔ ایک صحابی آیا کہندا ہے اللہ دے رسول فلانی جگہ تے ہندو یہود و نصارہ نے اپنے انبیاء دیاں قبراں تے سجدے کیتے نے، تے ساڈے تو کول تواڈے تو ود کوئی ایسا پیغمبر نہیں عزت والا، حکم دیو اسی توانو سجدہ کریے۔ آقا فرماندے نے اگر اللہ تو علاوہ سجدہ جائز ہوندا میں بیوی نو کہندا کہ اپنے خامد نو سجدہ کریا کرے۔ اللہ تو علاوہ سجدہ کرنا تے دور دی بات ہے، اللہ دے علاوہ کسی اگے جھکنا بھی جائز کوئی نہیں۔ خدا را VCR ویڈیوز کلپ پھرے پے نے کہ اللہ تو علاوہ جھکیا بھی جا رہا ہے تے قدمانو چومیاں بھی جا رہا ہے۔ اے شرک نہیں تو اور کیا ہے، ادھی اندر بربادی نہیں، جہالت نہیں تو اور کیا ہے۔ فرمایا مصافہ کرنے ایک ہاتھ نل تے اللہ دے رسول دی سنت ہے، دوسرا ہاتھ ملام دی کی تو روایت مل دی کوئی نہیں۔ اور فرمایا سلام لے کے بس اتھو تک، جڑا سلام لے کے اسی اپنے سینے دے نال لگا لینے آ، اے بھی درست نہیں، سنت دے خلاف ہے۔ اللہ دا قرآن ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ جس چیز تو پیغمبر نے روکی ہے رک جاؤ، جس چیز دا حکم پیغمبر نے دیتا ہے یہ تے عمل کر لو، اے دا نام ہی عمل دی درستگی ہے۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔